جابر دے موئے پتر جیوا کی کھانی آپ کماوے 1500 دی لشکر کو ہک پیالے نال رجاوے پیالے نال رجاوے توجہ لتھا سج پیا ولدے دیکھو لتھا سج پیا ولدے دیکھو سیدی انگلی نالنی کب سادیا واری جاواں آدھے سونا تو سونا نہ ہوئے ہاں تیری شکایت سونے محمد کو کرا انہیں کہ ایو تا مدنی محمد ہے حضور دے قدمے ٹھٹھے اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں سرکار امام الانبیاء دے قدمے پاک دے اندر ٹھٹھے قدم پیا چم دے رو کے عرض کریں دے فدا کبی و امی یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ آقا مدنی لجپالا تے محمد کریم تے قدمے تے میرا ابا بھی قربان تے محمد تے قدمے تے میری اماں بھی قربان اللہ اکبر پچھو انہا لوگا کنو جن دے والدین رب کو پیارے تھی گن پچھو نوجوان کنو جیدہ بابا رب کو پیارا تھی گے بابے دی یاد جو دیئے جان بک بک نیر دے پیا وگے دے پچھو تھی کنو جیدی اماں رب کو پیاری تھی گئی ہے دھی کو گھر والا جو نہیں جانتا اماں دے درتے ٹورتے گئی ہے اماں کو ون کے اماں کو جرنا ون کے مل دیئے اماں کو ڈوکھ دے درد سنے دیئے بڑھڑے بابے کو ون کے مل دیئے ڈوکھ دے حال سنے دیئے آج بڑھڑا بابا نظر نہیں آیا اماں نظر نہیں آئی ایڈو گھر والا نہیں جانتا رو کے آدھیے بابا تو ہوندہ ہمیں ڈوکھ دے درد سنے دی اماں تو ہوندی ہمیں تے کو دل دے حال سنے دی ہم ڈوکھ دے درد سنے دی ہم ایڈو گھر والا نہیں جاندا نبی پاک دی ذات پاک دے غلاموں حضور نے فرمائے اے گھر والی اے اوگے جے غلطی بھی کر گنے میں محمد کو راضی کرن واسطے ہی کو معاف کر دیتا کرو نال محبت کیتی کرو کیونکہ اے توڑی زندگی دا سارا تو ساہی دی زندگی دے سہارے اماں کو چھوڑ کے آئیے ابے کو چھوڑ کے آئیے بھیڑ بھیراوے کو چھوڑ کے آئیے جرنا بھیڑ بھیراوے رشتے دارے کو چھوڑ کے آئیے میں اردے پیا کریں دا پچھو نہ دھیری کنو جنہیں دے پیو رب کو پیارے تھی گل آدھے سب تو اچھی سنگت یارو باپ دیئے جین دے صدقے بڑھدی قسمت آپ دیئے سب تو اچھی سنگت یارو باپ دیئے جین دے صدقے بڑھدی قسمت آپ دیئے ایمیں ہے یا کہنا باپ ورگے غور سہارے لبدے نہیں ٹر جان جدوں باپ مڑ کے واپس لبدے نہیں سب تو اچھی سنگت یارو باپ دیئے جین دے صدقے بڑھدی قسمت آپ دیئے باپ مرے تے حوصلے سارے ڈے جاندنے باپ مرے تے حوصلے سارے ڈے جاندنے بولو تو صحیح آ رہے ہیں باپ مرے تے حوصلے سارے ڈے جاندنے پتر
دھیاں وچ مصیبتاں پہ جاندے نے باپ مرے تے حوصلے سارے دے جاندے نے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے نے ایویں یا کہنا باپ مرے تے حوصلے سارے دے جاندے نے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے نے توجہ لوگ پرائے لوگ بگانے کدھی بھی نیڑے کھڑدے نہیں لوگ پرائے کدھی بھی نیڑے کھڑدے نہیں تر جان جدوں باپ مڑ کے واپس لبدے نہیں سب تو اچھی سنگت یارو باپ دیے جیندے صدقے بندی قسمت آپ دیے آدھے یا رسول اللہ میری اماں بھی تے میرا ابا بھی تے محمد تے قدمے تے قربان آقا میں کو پتہ کہنے ہاں کہ تسا اللہ دے نبی ہے میں کو معاف کر دو جبریل کو اللہ پاک نے بھیجے جبریل آگے عرض کرنے یا رسول اللہ ہی کو آنکھوں عرابی کو دیہاتی کو اللہ پاک فرمیدہ پہ یہ آخری گل توجہ دینا سنو چاہ اللہ پاک فرمیدہ پہ میں تیرا حساب گھنسا میں تیرا حساب گھنسا حضور نے کو فرمائے جو اللہ فرمیدے تیرا میں حساب گھنسا اکھی میں چون نیر لوٹ گیا آدھے سونا اللہ پاک کو آکھو میرا کریم جے تو میرا حساب گھن سے میں بندہ تھی تے تیرا حساب گھن سا مولا سرکار مسکرا پھر فرمانے میں او کیویں وہ عربی اللہ تا مالک ہے اللہ تے چلو تیرا حساب گھنے تو اللہ دا حساب کیویں گھن سے آکے اللہ میرا حساب اے گھن سی تیرے اتنے گناہ ہیں میں حساب اے گھن سا میرا اللہ تیری رحمت اتنی گھاٹائی کہ میرے گناہ معاف ہی نہیں تھی سکے اللہ فرمیسی تیرا اتنا غلطیاں ہیں میں ایسا مولا تیری بخشش اتنی گھاٹے میرے گناہ معاف نہیں تھی سکتے اپنی رحمت دا صدقہ اپنی بخشش دا صدقہ میرے گناہ معاف فرما چاہ سرکار مسکرا پھر جبریل